ہوں میں آخا بھی ٹچ موبائل کیویں چلائی دا ہے؟ جن نے پورے جگ نو بغیرت کیتا ہویا، نہ کوئی لڑکی بچائی سو نہ کوئی لڑکا بچایا سو کوئی شے اس ٹچ نے ہو بلکہ سنو اندی ایک لعنت تانوں سنائی جاواں، اے ساڈے کئی درویش تواڈے واسطے لمحہ فکری ہے، ذرا توجہ رکھنا۔ گندی تھاں تے رب رسول دا نام ویکھن گے نا تے کئیاں نو ویکھو بھی پہلے فلم بنا دے پھر چک دے تاکہ لوکاں نو وکھاواں گے اے ویکھو جی خدا رسول دے نام دا کی اشر ہو رہا ہے، اس نیت نال کئی بناوندے نے۔ اندے اوتے ہن استاد صاحب کی بلا دا فتوی کفر دا آ چکیا ہے، اور فرمایا جنہ جنہ کر چکے ہو او احتیاطی تجدید ایمان بھی کرو، تجدید نکاح بھی کرو۔ کیوں؟ او جڑا ایک منٹ تساں فلم دے چکر دے اندر، تصویر دے چکر دے اندر ایک منٹ رب رسول دے نام نو گندی تھاں تے پیا رہنا جڑا گوارا کیتا ہے، اے تہاڈا ایمان بھی ختم ہو گیا ہے، نکاح ہن ٹچ نہ ہوندا، فلم دا خیال تصویر دا خیال نہ ہوندا، خیال تصویر دا نہ ہوندا، او جدوں رب رسول دا نا گندی تھاں تے تو ویکھدا نا تو ٹچ نو نہ جیب چوں کڈدا، بھج کے رب دے اے لعنت پہلے جیب وچ آئیے۔ ہن پیشاب کر رہا ہے تو اودوں بھی اندر پہلے میں ویڈیو بنا لوں کہ میں پخانے تے کیویں بیٹھا ہونا، کیونکہ اندر جو رواس کیمرہ بھی لگا ہوا ہے نا۔ توجہ نہیں کی تھی گل، اندر تو توبہ کرو، ورنہ اے ٹچ رکھنے والا بندہ ایمان نہیں جے لے کے جا سکتا۔ لکھ بہانے پھیلاؤ، کاروبار ہے تے بزنس ہے تے فلانا ہے، کچھ بھی نہیں۔ اے یہودی دا تیسرا حربہ ہے تیرے نال۔ پہلے سینمے چ دتی سو فلم، سینمے ویکھن جاندے سن لوگ، پھر گھراں وچ ٹی وی چکلا دتا سو۔ انہیں آخیا ہن یہ بغیرت ادو بنتے نے جدو کم تو واپس آتے نے، رات سوندے نے تے فلم ویکھدے نے۔ نہیں، انہاں نو جیب وچ تنو ٹی وی تو بد تر پلیت تر ٹچ موبائل دی صورت جیب وچ پاؤ تاکہ اے سمن بھی تے ویکھدے پیو دادا انہاں دا درود پڑھدے پڑھدے سوندا سی، بسم اللہ الذی اموت و احیا دی دعا پڑھدے پڑھدے سوندا سی۔ اے فلم ویکھدے سو جان، او مردے سن جے ستیا مر جاندے سن، ایمان دی موت مردے سن۔ اے ٹچ ویکھدے فلم سوے رات دی موت آوے تے کفر۔ پیو دادا اندا اٹھدا سی، دعا منگدا سی، الحمدللہ الذی احیانا بعد ما اماتنا والیہ النشور۔ ساری تعریفاں اس مولا واسطے نے جن نے سانو مرن تو بعد زندہ کیتا ہے، اور اسا سارے اندے کول اکٹھے ہونے۔ انہاں دا پیو دادا دعا کردے اٹھدا سی، اے اٹھے تے پہلے ٹچ تے نظر پاوے، میسج کیندا آیا رات نو، مس کالاں کیندیاں لگیاں نے، ہو رہا کہ نہیں ہو رہا؟ بزرگ میں کتاب پڑھے، بزرگاں فرمایا سویر دا آغاز قرآن کو توجہ نہیں کی تھی۔ اگر پیو ماں گھر نے، اگر ماں باپ گھر نے، اٹھدے سار پہلے محبت دی نگاہ نال انہاں دی زیارت، پھر وضو کر کے رب دے قرآن نو سب تو پہلے تکو۔ کیوں؟ تکنا بھی عبادت تے ثواب ہے۔ زبان دا آغاز کیڑی شے دا بولے؟ زبان دا آغاز بھی رب دے ذکر تے قرآن۔ ہن اکھاں دا آغاز پیو دادے دا، صبح دا آغاز قرآن۔ اکھ دی سب تو پہلی نظر قرآن تے پیندی سی۔ ہن تے سراندی پیا ہوندا ہے، اٹھ جا ساری پہلے ادھا گھنٹہ اونوں پھروڑنا، پھر شیطان بھی تے نال لگا ہے، او آندا پھروڑی جا یوٹیوب کڈ دیندے تے زیادہ پاک ہونا ہی تے یوٹیوب کڈو۔ ہن کوئی ہور لانا تے اگلے دن کوئی نام لیندا پیا سی، اللہ تعالی انہاں دے ناماں تو بھی بچاوے۔ اوے مسلمانا قسم خدا دی، ہن ویکھ میں جڑی لمحہ فکریہ گل دس رہا سا، ای جڑے ادب کرن والے اخباراں چکن والے نے، انہاں کولوں شیطان ویکھ ادب وچ کفر کینجے کرایا۔ توجہ نہیں کیتی، بظاہر چکن لگا ہے پر شیطان ٹیکا لاوے نا پہلے فلم بڑا لوکاں نوں تکاویں، اے ویکھو جی کیڈا وڈا گناہ ہوندا پیا، اے ویکھو فلانی تھاں تو میں چکیا، اے میرے کول ویڈیو موجود ہے۔ ہن اے نہیں پتہ بھی شیطان کرا کی رہے
ہائے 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 او جڑا جنید بغدادی، حضرت جنید بغدادی دے کول جڑا لانتی 20 سال رہیا ہے شیطان، 20 سال صوفیاں دا لباس پا کے، کدی جتی رکھے، کدی لوٹا پانی دا، کدی غسل واسطے، ہیں جی کدی خدمت واسطے، 20 سال رہیا شیطان جنید بغدادی دے کول۔ جدو جان لگا تے آندا یا شیخ اما تعرفنی، اے شیخ تسی مینوں پہچانیا میں کون ہاں؟ فرمایا ہاں جس دن لانتیا میرے گھر وچ داخل ہویا سے میں اودوں دا جاننا تو شیطان مردود۔ کہندا جی مینوں 20 سال ہو گئے نے اے جنید، ایک لمحہ بھی میں تینوں غافل نہیں پایا کہ میں تینوں گمراہ کر سکاں۔ ہن سوال ہے جس جنید بغدادی دے ملفوظات پڑھ کے امام غزالی حجت الاسلام بنے، جس امام غزالی نو کائنات دا کوئی استاد مطمئن نہیں کر سکیا تے جنید بغدادی دیاں گلاں لکھیاں ہوئیاں امام غزالی نو حجت الاسلام بنا چھڑے، او صدقے جاواں اس جنید بغدادی کول تے 20 سال شیطان رہ کے تلاش کر رہے کوئی لمحہ غفلت دا ملے میں گمراہ کراں تے ٹچ جندی جیب وچ ہاتھ وچ اون دے نال ابلیس نے کی کرنا ہے جڑا 24 گھنٹے غفلت وچ۔ توجہ نہیں کی تھی میری گل تے، بول چا سبحان اللہ۔ کو سمجھ آ رہی کوئی نہیں آ رہی؟ اے اللہ اکبر کبیرہ۔ اج حس ختم ہو گئی، احساس ختم ہو گیا۔ اج سانو اے لعنتاں چلاونیاں سکھنیاں آئیاں ہوئیاں نے، لیکن سانو انہیں نہیں پتا کہ شب برات دے اندر کیڑا بدبخت ہے جن دی بخشش نہیں ہوندی۔ عرب دا ایک قبیلہ ہے بنی کلب، بنی کلب، انہاں دیا بکریاں تمام عرب دے نالوں زیادہ سن، بکریاں تمام عرب نالوں انہاں دیا بکریاں زیادہ سن نا۔ تو حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا توجہ، فرمایا شب برات نو رب ذوالجلال قبیلہ بنی کلب دیاں بکریاں دے والاں دے برابر لوگاں دی بخشش کر چھڑدا ہے، پر جیڑا ذاتیات دی وجہ نال، دنیاوی دشمنی دی وجہ نال، خونی رشتہ نال تعلق توڑی رکھے اس بے ایمان دی بخشش شب برات۔ توجہ نہیں کی تھی میری گل تے یار، حدیث سے صحیح وچ آیا ہے شب برات نو بھی اس بندے نو رب معاف نہیں کردا جیڑا خونی رشتہ نال تعلق توڑ کے رکھے، محض اس وجہ نال، محض اس وجہ نال انہیں مینوں قرضہ نہیں دتا، انہیں مینوں رشتہ نہیں دتا، اے ساڈی محفل تے نہیں آیا، انہیں مینوں سلام نہیں کیتا، انہیں سانو شادی تے نہیں بلایا۔ توجہ نہیں کیتی؟ آج انہاں لعنت اچھی اسی مبتلا ہیں کہ نہیں ہوئے پیا مبتلا؟ ذاتیات دی وجہ تو خونی رشتے ترٹے پینے، جنہاں دے پیر پھڑ کے تینو شریعت دا حکم سی وہ تیرا نبی حریص ہے تے تو کیوں نہیں عرض کر؟ جس نبی دا کلمہ تو پڑھیا ہے وہ تے حریص نے، وہ کی نے حریص نے کادا حرص کر دے نے کوئی امتی دوزخ نہ جائے۔ ایک تھان تے فرمایا میری امتیو میری تے تہاڈی مثال اس بندے دی طرح ہے جیڑا چراغ جلاوندا ہے، پروانے ڈگدے نے، او پروانے نو ہٹاندا ہے تے او بھج بھج کے پھر اوتے ڈگدے نے، او پھر ہٹاندا ہے، او سڑ جاؤ گے پروانے، ہو سڑ جاؤ گے، بل جاؤ گے، مر جاؤ گے، او ہٹاندا ہے، او بھج بھج کے چراغ دے اوتے آوندے نے۔ فرمایا میری مثال ایویں ہے، تسی بج بج کے پٹھے کام کر کے دوزخ جاندے ہو، میں تانوں دھکے مار مار کے کہنا وہ جنت والے پاسے جاؤ، چھڈ دیو۔ توجہ نہیں کی تھی میری گل؟ حضور علیہ الصلوۃ والسلام ہمیشہ پریشان رہنا، غمگین رہنا۔ صحابہ نے پوچھا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تساں پریشان کیوں ہوندے جی؟ فرمایا امت واسطے۔ کادے واسطے؟ جدو آیت نازل ہوئی نا وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى، محبوبہ ان قریب تانوں تہاڈا رب اتنا دے گا کہ تسی راضی ہو جاؤ گے۔ اس تو بعد نا حضور علیہ الصلوۃ والسلام حشاش بشاش
صحابہ پھر وجہ پوچھی یا رسول اللہ پہلے والی کیفیت نہیں ہن کیفیت کچھ ہو رہے فرمایا میرے رب نے مینوں فرمایا ہے کہ محبوبہ اتنا تینوں دیاں گے تو راضی ہو جائے گا فرمایا ہن میں مطمئن ہو گیا میں انہاں چر راضی نہیں ہونا جنہ چر میرا ایک امتی بھی جہنم وچ ہوے گا توجہ نہیں ہوگی رب وعدہ پورا کرنا ہے کہ میں کوئی امتی دوزخ وچ چھڈنا تے سجنا جس نبی دا کلمہ پڑھی بیٹھے ہیں اوتے انج ہرس پے کردے نے امت دی کہ کوئی امتی دوزخ نہ جاوے تے اسی ایک بار دعوت دیتی یا نہیں دیتی بلکہ ہن تے انج پہ چلدا ہے اوے اے تے ہے ہی نا مراد ایویں نہیں بندے نو ایویں تکیا کچھ کام کر دیا بیچارے نو تے اوے سکولی اوپر نا مراد کدوں تو جا کے دل پھرولے ہے کی پتہ ماحول دے اثرات نال حلیہ بدلی بیٹھا ہوئے ویکھ اپنے نبی سرکار والا تھوڑا جہا ہرس تا کرنا ہائے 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 ہرس کر تھوڑا جہا اونوں لیا چنگے پاسے اون دے ترلے چا کر ایتھے تینوں عام مومن واسطے حکم سی انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم ہائے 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 فرمایا مومن تو آپس میں بھائی بھائی ہیں تو آپس میں بھائیوں کی اصلاح کرو متنفر نہ کرو اصلاح کرو جنہ دی تو اصلاح کرنی سی عام مومن دی تو خونی رشتہ نو پرا سٹی بیٹھا توجہ نہیں ہوگی تھی میری گل تے کوئی سمجھ آئی نہیں کوئی نہیں آئی اے تے سجنا سی ایک پہلو کی سی ایک پہلو کہ سر توڑ کوشش کرنی ہے ماں باپ برادری رشتہ دار بھانجے بھتیجے چاچے مامے پھوپھیاں خالہ تمام دے نال سر توڑ کوشش کرنی کہ کسے نہ کسے طریقے نال باطل چھڈ کے حق والے پاسے آ جاون